تساں قبر وچ کلیاں جانا ہے، سارے تانوں چھڈ کے آ جانا ہے، قبر سوالات دے جوابات کلیاں دینے جے، اور اوتھے جیسے کرامن اور منکر نکیر نے آ کے سوالات کرنے نے، انہاں دی نیلیاں اکھاں ہونیاں نے اور سیاہ جسم ہونا ہے، دنداں دے نال انہاں زمین کرید دیاں ہویاں آ کے جھڑک کے بندے نو اٹھانا ہے، دس تیرا رب کون ہے، دس تیرا نبی کون ہے، دسو اس حضور دے بارے کی خیال رکھدا رہے، دسو تیرا دین کیڑا ہے۔ بھائیو انہاں سوالاں دے جواب تینوں کلیاں دینے پونے نے۔ اوے مت جا دنیا تے اتے فخرہ کرنا، نہ کر دنیا تے غرور، نہ دنیا تے تکبر کر، اس قبر دی تیاری کر جتے کلیاں تو ہونے یا آمینہ دے لال نہیں ہونے۔ اولاداں، وفاداریاں، جائیداداں، رشتہ دار، سنگی بیلی جنہاں دا تیرے تو بغیر جھٹ نہیں نکلدا، انہاں میں چھڈ کے آ جانا ہے تے واپسی چکر لانا بھول جا کہ کوئی واپس تیری قبر تے بھی جائے گا، انہاں تیری قبر بھول جانی ہے، چاند دن تیرا نام یاد رکھنا نے، پھر تیرا نام ہی ختم ہو جانا ہے۔ اپنے وفا کرنی ہے تے رب نال کر، وفا کرنی ہے تے حضور نال کر، وفا کرنی ہے تے نبی دے دین نال کر، جیڑا تینوں دنیا تے بھی عزتاں دے تاج عطا فرمائے گا، کل قبر و حشر وچ بھی آمینہ دے لال دے صدقے اللہ عزتاں عطا فرمائے گا۔